چلو بھی ہوں بولنا چلنا بند تھوڑا تھوڑا پیچھا نو ہو جاؤ تو پتہ مینوں کوٹ کھلون دی یاد اے بچی نو گھر کلاؤ جی اے چھوٹی بچی نو نا انہوں گھر کلاؤ اچھا چلو پھر رہنے دیو ٹھیک ہے پھر ٹھیک ہے بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله مولانا العظيم قال الله تعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے حضرات ذوق نال شوق نال محبت نال بآواز بلندوشی پڑھو کرنٹ آ رہا ہے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وَأَصْحَابِكَ يَا سَيَّدٍ يَا حَبِيبَ اللَّهِ الصلاة والسلام علیکہ یا شفیع المذنبین وعلا آلکہ یا رحمت للعالمین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نہایت کی واجب الاحترام خطیب اہل سنت نعتشی اہل سنت سرمایہ اہل سنت مخلص فی اللہ محب فی اللہ حضرت علامہ مولانا حافظ محمد حسین صاحب زیدہ شرفہ واجب الاحترام خطیب اہل سنت نعتشی اہل سنت مخلص فی اللہ محب فی اللہ حضرت علامہ مولانا انوار الحسن عطاری صاحب زیدہ شرفہ واجب الاحترام محترم مکرم محتشم حضرت قبلہ محمد فیصل عطاری قادری رضوی صاحب دامت فیوزہم واجب الاحترام دیگر علماء ذیشان نعت خانان شیر لسان جملہ حاضرین و سامعین حضرات آئیدی محفل مبارکہ امام الانبیاء حسین یکتا چیتی لالا بھائی آمینہ دلال در یتیم والی کائنات شب اسراد دولا ودوحاد چہرے والے واللیل دیاں زلفاں والے مازاغ البصر دے سرمے والے
یاسین دیاں سیریاں والے، علم نشرہ دے سینے والے، لسان اللہ دی زبان والے، عین اللہ دی آنکھ والے، وجہ اللہ دے چہرے والے، ید اللہ دے گورے گورے ہتھاں والے، آمینہ دے پیارے، حلیمہ دے دلارے، عرشاں دے راہی، رب دے ماہی، احمد مجتبیٰ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر میلاد پاک دی بڑی ہی خوبصورت اور عالی شان محفل مبارکہ ہے۔ میں مبارکباد پیش کرنا بھائی محمد ذیشان صاحب اور انہاں دے نال اس مسجد دی انتظامیہ استبل کلونی والیاں نوں جنہاں نے پچھلے سالاں دی طرح اس سال بھی بارگاہ مصطفیٰ اندر اپنی حاضری لگوان واسطے آئی دی حسین محفل پاک دا انتظام و انصرام فرمایا۔ مالک و خالق کائنات دی پاک بارگاہ چ دعا ہے اللہ کریم ساڑے سارے اندہ مل بیٹھنا اپنی بارگاہ لا یزال اندر مالک قبول اور منظور فرمائے۔ احباب بڑی توجہ نال میری چند گزارشات سماعت فرمایا جے۔ الحمدللہ اسی بڑے خوش نصیباں، رات سوں کے بھی گزر جانی سی، رات مصطفیٰ دی محبت اندر بھی گزر جائے گی۔ بڑے خوش نصیب نے وہ لوگ جنہ دی رات لاجپال نبی علیہ السلام دا ذکر خیر سن دیاں گزرے گی۔ اللہ کریم نے قرآن پاک اندر ارشاد فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ اللہ کہندا ہے میں مومنہ تے احسان کیتا ہے۔ یا اللہ احسان کیے، اللہ کہندا ہے میں انہاں نوں اپنا محبوب عطا فرما چھڑیا ہے۔ بڑے سمجھدار اور دانا بندے بیٹھی ہو۔ علامہ انوار الحسن اتاری صاحب ایک ہے مصطفیٰ دا آونا اور ایک ہے مصطفیٰ دے آون دا احسان، گلاں ہو گئیاں دو۔ مصطفیٰ آئے کنہ والنے اور مصطفیٰ دے آن دا احسان کنہ تے آئے۔ میں جدوں قرآن پڑھیا مینوں قرآن اندروں جڑی شے ملی، اللہ اندہ پیارے محبوب اعلان فرما میں ساری کائنات وال اللہ دا رسول بن کے آیا۔ میرے لاجپال نبی جنہ واسطے بھی نبی بن کے آئے، انسانہ واسطے بھی نبی بن کے آئے، حیوانہ واسطے بھی نبی بن کے آئے، عیسائیاں واسطے بھی نبی بن کے آئے، یہودیاں واسطے بھی نبی بن کے آئے، لاجپال نبی جانوراں واسطے بھی نبی بن کے آئے، پتیاں واسطے بھی نبی بن کے آئے، عاشقاں واسطے بھی نبی بن کے آئے۔ یعنی میرا نبی کائناتی عالم وچ ساری کائنات واسطے حضور نبی بن کے آئے۔ اے ہے مصطفیٰ دا آونا اور ایک کے مصطفیٰ دے آن دا احسان۔ لاجپال آئے ساریاں والنے لیکن ہر بندے تے مصطفیٰ دے آن دا احسان نہیں ہے۔
سبحان اللہ کہیے تو مولوی نے تھوڑا جا حوصلہ لب جاندہ ہے لاجپال نبی آئے سارے آن لیں لیکن مصطفیٰ جان رحمت دے آن دا احسان سارے آتے نہیں ہے اللہ اندہ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا اللہ کہتا میں احسان کیتا ہے مومنہ تے میں احسان کیتا ہے مومنہ تے یا اللہ احسان کی کے اللہ کہتا میں اپنا حبیب عطا کیتا ہے مومنہ نو تے کہ میں ہو سکتا ہے زشان بھئی منڈا کسے والو بیتے خوشیاں کوئی کرے جدو احسان سنیاں تی ہویا ہے مومنہ تی ہویا ہے لیٹا بھی اسی لاما گئے تے گلیاں بھی اسی سجا ماشاءاللہ جلے جاگ دو سبحان اللہ کو میں نے تھوڑا جا حوصلہ ہوئے بھائی جدو مصطفیٰ دی آن دا احسان مومنہ تے جدو کملی والے کریم آقا آئے نے مومنہ وال جدو مصطفیٰ دی آن دا احسان مومنہ تے پھر خوشیاں بھی ہو کرے گا بھائی جدے تے ہویا احسان اے تے نہیں ہو سکتا بھائی منڈا کسے وال جمے بھائی منڈا کسے وال جمے منڈا کسے وال جمے تے خوشیاں کرے کوئی میں کیا میرا نبی آیا ساڑھی آل لیٹا بھی اسی لاؤنیاں نے گلیاں بھی اسی سجاؤنیاں نے مصطفیٰ دی آمد تے جشن بھی اسی کرنے نے تے جی اگلا جملہ کلیجے تلوے تے سن میں کیا یا اللہ احسان کیجئے اللہ آدھا میں اپنا محبوب دیتا ہے تو میں پتر صوفیاں دا عالم تصورات سے پوچھیا مولا یار ملے تے خوشی ہوندی ہے یار ملے تے خوشی ہوندی ہے یار دے کے خوش کون ہوندہ ہے یا اللہ نالے یار دیتا ہی نالے محبوب دی آمد تے چندے بھی لوائے نے یا اللہ نالے یار دیتا ہی نالے محبوب دی آمد تے کائنات دیا عورتوں اللہ پتر بھی بنتے نے یا اللہ یار ملے تے خوشی ہوتی ہے بھئی یار دے دے گے تے کم ہوتا ہے آواز ہے چپ کر جا رب کہندا تو انسان ہے میں رحمان رب کہندا تو انسان ہے میں رحمان اللہ کہندا گل سن اور تسی او بندے تسی دے دیو تے جدائیاں پہ جاندیاں نے رب کہندا میں یار دے کے کدی یار تو جدا نہیں جی ہویا بس ایک فکرہ بدلنا پوے گا پہلے کہیں دے سو جتھے خدا ہے اوتھے مصطفیٰ ہے آج تو بعد فکرہ بدل اور جتھے مصطفیٰ ہے اوتھے ہی خدا ہے ماشاءاللہ تیرے جاگتے بیٹھے ہو سبحان اللہ کو ذرا اچھی آواز نہ فرمایا آج تو بعد ایک فکرہ بدلنا پے گا پہلے کہیں دے سو جتھے خدا ہے اوتھے مصطفیٰ ہے آج تو بعد فکرہ بدل اور جتھے مصطفیٰ ہے اوتھے ہی خدا ہے محبت والے لوگ بیٹھے جے خدا دی عزت کی قسمیں میلاد کیوں نہ کرائیے گلی کیوں نہ سجائیے میں کیا یا اللہ احسان کیتا مومنہ دے اللہ آندہ ہاں احسان کیتا ہے میں کیا مولا ہاتھ دیتے پر احسان نے جتلایا اللہ کر دیتے احسان نے جتلایا یا اللہ زبان دیتی احسان نے جتلایا اللہ پیر دیتے احسان نے جتلایا رب کہندا ہے دے وچ کوئی شک والی گل نہیں ہاتھ تیرے واسطے نعمت نے پیر تیرے واسطے نعمت نے پر میرا قرآن نہیں پڑھیا بھائی کل قیامت دا دیارہ ہوے گا اور توجہ کر بھائی کل قیامت دا دیارہ ہوے گا لاجپال نبی تے اترنے والی کتاب ہے سورہ یاسین ہے اللہ آندا کل قیامت والے دن ہاتھ تیرے کیتے دی گواہی دین گے پیر تیرے خلاف گواہی دین گے اگلا جملہ سمجھی ذشان میں کیا رب کہندا ہے میں انہاں دا احسان کیوں جتلاواں او جنہ کل تیرے عیب کھولنے نے میں تے اس نبی دا احسان جتلا رہا او جننے کل تیرے عیباں تے پردے پا چھڑنے نے اللہ آندہ جنہ حدانو تو نعمت سمجھیا اور جنہ پیرانو تو نعمت سمجھیا کل قیامت والے دن ہاتھ تیرے خلاف گواہی دین گے پیر تیرے خلاف گواہی دین گے اللہ دی قسمیں اللہ آندہ انہاں دا احسان کیوں جتلاوا اور جنہ کل تیرے عیب کھولنے نے میں تے اس نبی دا احسان جتلا رہا بے جننے کل تیرے عیباں تے پردے پاؤنے نے جنوں سجایا سی رب نے اپنے واسطے جنوں بنایا سی رب نے اپنے واسطے اللہ نے وہ نبی دیتا سنیاں نو تائیں تے غزالی پورے پنجاب سے جا کے کی نے کیتا یار نے ایک یار واسطے
جنوں جنوں اللہ نے ہاتھ دیتا ہے ہاتھ کھڑا کر کے کہہ لوے غزالی دعا دین لگیا مولا انہاں وچوں جدا ہاتھ کھڑا ہو جائے جدی آواز اچھی ہو جائے اج رات اکھ لگ جائے مصطفیٰ دی زیارت نصیب ہو جائے ہاتھ کھڑا کر کے کہنا ہے کی آپ تھلے بہنا صرف ہاتھ کھڑا کرنا کی کہنا ہے کی لگیتا یار نے ایک یار واسطے یادوں میں ہاتھ کھڑے کر مینوں حوصلہ ہوے کی نہیں کیتا یار نے ایک یار واسطے تینوں دسنا چاہنا اللہ یار واسطے کی کیتا ہے مالک دی میٹھی جی آواز آئی جبریل حکم ہوے رب جلیل فرمایا یار آؤنا لائے یار آؤنا لائے یار آؤنا لائے اللہ کی کرا رب کہندا تین چنڈے لے جا تین چنڈے لے جا یا اللہ کی کرنے نے فرمایا ایک مشرق تے لا دے ایک مغرب تے لا دے ایک سیدہ آمینہ دی کوٹھی تے لا دے ایک مشرق تے لا دے ایک مغرب تے لا دے ایک سیدہ آمینہ دی کوٹھی تے لا دے مولا وجہ کی ہے کیا جدوں یار آئے گا سنیاں چنڈے لاؤنے نے سنیاں چنڈے لاؤنے نے کئی آکھنے چنڈے کتنے لکھے نے اللہ دا میں یار دی آمد ہے آپ ہی چنڈے لوا کے دسنا کی لکیتا یار نے ایک یار واسطے جڑے بندے دا ہاتھ تھلے وے میں کی سمجھا کون آیا بیٹھا ہے کی نہیں کیتا یار نے ایک یار واسطے لگیتا یار نے ایک یار واسطے غزالی تینوں دسنا چاہتا ہے اللہ یار واسطے کی کیتا ہے ایک دن مالک دی میٹھی جی آواز آ گئی پیارے ابراہیم ایک دن مالک دی میٹھی جی آواز آ گئی پیارے ابراہیم یا اللہ حکم ہوے فرمایا بیوی نو بھی نال لے لے بچے نو بھی نال لے لے بیوی نو بھی نال لے لے بچے نو بھی نال لے لے ہاجرہ نو بھی نال لے لے اسماعیل نو بھی نال لے لے اللہ کی کرنا ہے اللہ کی کرنا ہے رب کہندا اوتھے چھڈ کے چل جملے دے اللہ کہندا جناب ابراہیم نو اوتھے چھڈ کے چلا جا بیوی تے بچے نو جتھے پین واسطے پانی کوئی نہیں دھوپ تو بچن واسطے سایہ کوئی نہیں اوے کلیجے تے جملہ لکھی آ جے جناب ابراہیم علیہ السلام اپنی بیوی جناب ہاجرہ نو اپنی بیوی جناب ہاجرہ نو جناب اسماعیل نو اوتھے چھڈ کے چلے گئے جتھے پین واسطے پانی کوئی نہیں دھوپ تو بچن واسطے سایہ کوئی نہیں ہن جملے تے غور کری آجے اللہ دا خلیل ٹری آئے جناب ہاجرہ پاک نے پچھوں دامن پھڑی آئے اللہ دے نبی جے اوتھے چھڈ کے جا رہے جے جتھے پین واسطے پانی کوئی نہیں دھوپ تو بچن واسطے سایہ کوئی نہیں کتے حکم نال چھڈ کے جا رہے جے اپنی مرضی نال چھڈ کے جا رہے جے یا رب دے آرڈر نال چھڈ کے جا رہے جے اور جملہ کلیجے تے لکھی آجے جناب خلیل کہن لگے ہاجرہ جان نہیں ہے جدے نال ساڈا پیار لگیا ہے اوتھے اپنیاں کدے نہیں منایا جاندیاں آئے
हाजरा जाननी है जिथे साडा प्यार लग्या उत्थे अपनियां कदे नहीं मनाइया जांदियां अपनी मर्जी नाल छड्ड के नहीं जा रहा रब दे आदर नाल छड्ड के जा रहा इतनी गल सुन के जनाबे हाजरा कहन लगियां आंदियां जे रब दे आदर नाल छड्ड के चले जे जिवें ओ राजी जे असी भी उसे तरह ही राजी हां हुण जनाबे इब्राहिम अलैहिस्सलाम जनाबे हाजरा नूं ते इस्माइल नूं उत्थे छड्ड के चले गए जिथे घा उगदा नहीं खाण वास्ते शै कोई नहीं पीण वास्ते चीज कोई नहीं हुण मैं पुत्र सूफियां दा अल्लामा मुहम्मद हुसैन मैं पुत्र सूफियां दा आलमे तसव्वुर च आखिया मौला गजाली अपने बीवी ते बच्चे नूं ऐसी जगह छड्ड के चला जाए जिथे पीण वास्ते पानी नहीं धुप तो बचण वास्ते साया नहीं अल्लाह मैं जालिम कहलावांगा अगर भाई दिशान चला जाए ये जालिम कहलाएगा अस्तबल कॉलोनी वाले होण ये जालिम कहलाणगे बीवी उत्थे छड्ड के चला जाए बच्चा उत्थे छड्ड के चला जाए जिथे पीण वास्ते पानी नहीं धुप तो बचण वास्ते साया नहीं अल्लाह तेरा नबी छड्ड के चला गया रब कहंदा चुप कर जा जो मैं जानना तू नहीं जानदा जो मैं जानना अल्लाह कहंदा तू नहीं जानदा रब कहंदा जे जनाबे इब्राहिम इस्माइल ते हाजरा नूं छड्ड के नहीं जांदे बस मैं नतीजे ते पहुंचण लगिया फरमाया जे नन्ना इस्माइल अपनी अड्डी ना रगड़े इत्थों दमदम दा खून नहीं चलदा दमदम दा खून ना चले इत्थे बनी जरहम दा कबीला नहीं आउंदा बनी जरहम दा कबीला ना आवे इत्थे शहर मक्का नहीं बनदा इत्थे शहर मक्का ना बने इत्थे नबी दा दादा नहीं हुंदा इत्थे नबी दा दादा ना होवे इत्थे नबी दा बाप अब्दुल्ला नहीं हुंदा जी अब्दुल्ला ना होवे इत्थे मेरा कमली वाला केवे आएगा बोलो बोलो सुभान अल्लाह मैंने थोड़ा जिहा हौसला होवे इत्थे नबी दा बाप ना होवे इत्थे मुस्तफा किवें आउणगे अल्लाह दा मैं इस वास्ते छड़ाया है मैं ते यार दे आउण दियां मनसूबा बंदियां पिया करना इस्माइल अड्डी रगड़ेगा इत्थे जरहम दा कबीला आवेगा इत्थे नबी दा दादा होवेगा यही गल गजाली कह रहा की कीता यार ने एक यार वास्ते मैं यो दिल जिंदा रवे की ने कीता यार ने एक यार उठ के देखांगा पर्दा कौन है वापस फिर बवांगा की ने कीता यार ने एक यार वास्ते की ने कीता ओ भाई ने गोडे ते हाथ रखे ने हाथ खड़े नहीं कीते की ने कीता यार ने एक यार वास्ते तेनू दसना चाहना अल्लाह यार वास्ते की कीता है मालक दी मिठी जी आवाज आई जबरील हुक्म आवे रब्बे जलील फरमाया अज यार आउण वाला है अज यार आउण वाला है अज यार आउण वाला है असी सारी कायनात दियां औरतां नूं असी पुत्तर वंड छड्डने ने फैसल तवज्जो है ना तेरी माशाल्लाह जिंदा बस दर में सुभान अल्लाह कहो जरा उच्ची आवाज में मुस्तफा दे दीन दा काम करना मदीने वाला राजी है तेरे तो तू सुभान अल्लाह कह जरा उच्ची आवाज में अल्हम्दुलिल्लाह मोहब्बत वाले लोग बैठे जो सुभान अल्लाह कह सकते जो उच्ची आखो जरा सुभान अल्लाह गजाली किसी को सड़दा नहीं गजाली हमेशा ओदे तो सड़दा जरा मुस्तफा वास्ते नबी पाक दी अजमत की गल ना कर सके असी ओदे तो सड़ने वरना हजूर दे हर सुन्नी दे मैं पैर चुम्मण वास्ते भी तैयार हाँ ते चुक्कण वास्ते और तवज्जो है ना सुभान अल्लाह को जरा उच्ची आवाज में अल्लाह अंदाज यार आउण वाला महबूब आउण वाला है असी यार दी उम्मत ते सारी कायनात दी औरतों नूं पुत्र देने ने मैं किया मौला अज पुत्र क्यों देने ने
کیا چپ کر جا جدے ول دھی پیدا ہوندی ہے او رونا شروع کر دیندا ہے رب کہندا میں چاہنا وا میرا یار آوے کوئی جگ تے روندا نظر ہی نہ آوے بابا سبحان اللہ اللہ آندا میرا یار آئے جگ تے کوئی روندا نظر اچھا مینوں اج تک سمجھ نہیں بھی ساڈے بول بول کے گلے بیٹھے نے تواڈے بہ کے بہ گئے نا سبحان اللہ تھوڑی اونچی آواز نال اللہ آندا میرا یار آوے کوئی جگ تے روندا نظر نہ آئے میں آکھیا ویکھاں صحیح روندا کون ہے روندا کون ہے او دا نام ہے شیطان جے کو بندہ سبحان اللہ کہنے نال فوت ہو گیا میرے کل دو میں جلسے نیڑے نیڑے نے میں دا جنازہ پڑھا سکنا پرسوں نہیں کیونکہ پرسوں جلسے دور نے دو میں تسی سبحان اللہ اچھی آواز نہ کہو میں آکھیا بابا جی ویکھاں تے صحیح روندا کون ہے شیطان چڑھ گیا کوہ ابو قبیس تے اے اللہ سارے نو مکہ پاک لے جے سرکار دے گھر دے بالکل سامنے نا ایک پہاڑ جنوں کوہ ابو قبیس آکھیا جاندا توجہ ہے نا شیطان اوتھے چڑھ گیا تے زارو کتار رون لگ پیا توجہ ہے نا شیطان زارو کتار رون لگ پیا ساری اولاد آ گئی کٹھی ہو کے توجہ ہے کہ نہیں ساری اولاد آ گئی کٹھی ہو کے آ کے کہندی ابا کیوں رونا ہے کہندا پر ہٹ جو نبی آ گیا جے بولو یار میں نے تھوڑا جا حوصلہ ہوئے ہوئے انہاں کیا ابا کیوں رونا انہیں خبر ہر جو نبی آ گیا انہاں کیا ابا نبی تے اگے بھی ہوندے رہے رسول تے اگے بھی ہوندے رہے آندا چپ کرو اگے نبی ہوندے سن اج نبیاں دا سلطان آ گیا ہے نبیاں دا پیشوا آ گیا انہاں کیا ابا نبی تے اگے بھی ہوندے رہے رسول تے اگے بھی ہوندے رہے ابا نبی تے اگے بھی ہوندے رہے اگے تے رسول تے اگے بھی ہوندے رہے اج رون دی وجہ کی ہے اللہ دی قسمیں رو کے آندا ہے رونا اس واسطے پہلے نبی آئے کوئی ایک قبیلے واسطے نبی کو دو قبیلیاں واسطے نبی کو تین قبیلیاں واسطے نبی کوئی 5 قبیلیاں واسطے نبی کو 11 قبیلیاں واسطے نبی اور رونا اس واسطے اور جیڑا نبی خون آیا ہے جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک دی مصطفی ہے جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک دی مصطفی ہے تائیں تے بریلی والا پیر بول کے آندا ہے آ فرما دینے سب رسول سے اعلیٰ ہمارا نبی سب رسول سے اعلیٰ ہمارا نبی جنوں اللہ نے ہاتھ دیتے نے ہاتھ کھڑا کر کے سینے دا دل لا کے غزالی دعا دین لگیا مولا جدا ہاتھ کھڑا ہو جائے جدی آواز اچھی ہو جائے آج رات اکھ لگ جائے مصطفیٰ دی زیارت نصیب ہو جائے ہاتھ کھڑا کر کے کہہ لو سب رسول سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی بھائیو دین جنہ بستا رہے او جے میں فیصل ابے نو سمجھ نہیں سنائی اولاد نو بھی کتھوں آ جانی سی اور جب میں ابا بیوقوفاں دا سردار ہے نا اولاد بھی ہو دی سی اور نہ کیا ابا اجے بھی سانو سمجھ نہیں آئی نبی تا اگے بھی بڑے آئے رسول تا اگے بھی بڑے آئے اگے تک کدی نہیں ڈویا سانو کوئی ہو جی گل دس جی میں توں پیا رونا نا اسی بھی تیرے نال لگ کے تے قیامت تک روئیے تے جدوں میلاد دا مہینہ آ جائے گا ساڈے منہاں تو پتہ لگ جائے گا بھئی اسی کون ہیں اور بولو تو صحیح طرح سبحان اللہ توجہ ہے نا سبحان اللہ کو جے تہاڈی سبحان اللہ ہولی ہوگی تے اس باری فیس میں ڈبل لے کے جانی جے تاکہ اگلی باری پھر میں نہیں آنا تہاڈے کول سبحان اللہ کا اونچی آواز
تے جو سبحان اللہ اچھی آکھیا تے اگلی بدری پھر ٹائم دے دیں گا سبحان اللہ کا ذرا اچھی آواز نال توجہ ہے نا انہاں آکھیا ابا کوئی ہو جی گل دس میں تو پیا رونا اسی بھی روئیے شیطان کہن لگیا میرے رون دی بجائے بے پہلے نبی جناب سیدنا نوح علیہ السلام آئے انہاں سارے 900 سال تبلیغ کی کم و بیش 90 بندے مسلمان ہوئے اور رونا اس واسطے جڑا نبی ہون آیا ہے گلیاں چو لنگتا جائے گا پتھر بھی کلمے پر دے جان گے اور رونا اس واسطے پہلے نبی آئے جناب نوح علیہ السلام انہوں نے بڑی دیر تک تبلیغ کی تھی کم و بیش 70 بندے مسلمان ہوئے پر جیڑا نبی خون آیا ہے جیڑا نبی خون آیا ہے گلیاں چو لنگتا جائے گا پتھر بھی کلمے پڑھ دے جان گے تے پتہ کی ہویا ہے او ان بولے آنو بلا جان دائے او ان بولے آنو بلا جان دائے او سکیاں کھجورا اگا جان دائے او گنگیاں تھی گلا کرا جان دائے او پتھرانو کلمے پڑا جان نبی آیا کی نے کیتا یار نے ایک یار واسطے مالک دی مٹھی جی آواز آئی پیارے جبریل حکم ورے بے جلیل فرمایا 70,000 نوری فرشتیاں دا جلوس لے جا کنے ہزار 70,000 نوری فرشتیاں دا جلوس لے جا یا اللہ خیر فرمایا جی یاران والا یاران والا کنے ہزار میں کہا یا اللہ یار دی آمد 70,000 جلوس کو کڑے کیا غزالی صاحب تو آٹے مگر 2,000 کسے مگر 5,000 کسے مگر 10,000 کسے مگر 20,000 دا جلوس ہے تک کئیاں نو جلوس بیخ کے جلوس پہ جانا بولو تے صحیح کئی آنکھنے جلوس کتے لکھیا اللہ اندہ مصطفیٰ دی آمد چ مکے چ مومن کوئی نہیں سی توجہ ہے نا جڑا یار دی آمد تے جلوس لے کے جاندہ فرمایا او جدوں یار آیا سی نا مدینے تے صحابہ نے آکھیا بھی ہن مصطفیٰ ساڈے کول آئے تے اسی جلوس کڈاں گے میں کیا یا اللہ 70,000 نوری فرشتیاں دا جلوس کیوں کر لیا ہے اللہ اندہ قیامت تک واسطے دسنا ہے آیا نبی تے جگ تے نور آیا یا شیر سن کے سنیا دے منہ ویکھو کہ میں کھل لے آیا نبی تے جگ تے نور آیا ساڈا لیٹاں لاؤنا بھی برا لگ دے آیا نبی تے رب نے جشن منائے ساڈا میلاد کرونا بھی برا لگ دے آیا نبی تے رب نے پتر بندے ساڈا چول ورتانا بھی برا لگ دے آیا نبی تے رب نے پتر بندے ساڈا بدانا ورتانا بھی برا لگ دے مینوں او دے ایمان تے شک لگ دے جنوں نبی دا آنا بھی برا لگ دے آئے ہائے بھائی کی نے کیتا یار نے کی یار واسطے حضرت عثمان بن عاص دی والدہ آندیاں جس رات آمینہ دا لال آیا نا کائنات چے جے تسی بڑی مٹھی جی سبحان اللہ کو میں بڑی مٹھی جی گل سنا رہا آندیاں چونکہ سیدہ آمینہ وال کسے لال دی ولادت ہونا لی سی
غور ہے میں کوئی ہسن والی گل اجے کیتی نہیں جدو کراں گا ادو ہس لیا جی ہوں تو ذرا توجہ میرے کرے اے غور کریا جی حضرت عثمان بن عاص دی والدہ آندیاں نے جدو حضور دی ولادت دا وقت ٹائم آیا نا تو میں کول سن سیدہ آمینہ دے کہندیاں پچھوں گھر والے آندے سن تے آ کے بوہا کھڑکا کے پوچھدے سن آمینہ وال پاک ال کی ہویا ہے کی ہویا ہے توجہ ہے نا تھی ہوئی ہے کہ منڈا ہویا کہندیاں چونکہ بار بار پوچھدے سن میں کی کیتا انہاں نوں گھر واڑ کے نا او میدین توجہ کرنا ذرا کہندیاں گھر واڑ کے نا انہاں نوں گھر اپنے گھر والے تو میں باہر کنڈی لا دتی کادے واسطے ہن جدوں کچھ ہوے گا پھر ہی دساں گا آندیاں نے پھر وقت آیا جدوں سیدہ آمینہ دے ویڑے نبیاں دا سلطان آیا نبیاں دا سلطان آیا ہے کہندیاں میں مصطفیٰ نو تکیا ہے میں مصطفیٰ نو تکیا ہے میں مصطفیٰ نو تکیا ہے جملے تے غور کری کہندیاں مصطفیٰ نو تکیا ہے بڑے بڑے بچے ویکھے نے پر میں آمینہ دے چن جیا کدے ویکھیا ہی نہیں آندیاں آمینہ دے چن جیا ویکھیا ہی نہیں آندیاں میں نکلی کروں باہر گھر والیاں نو دس کیا ماں اللہ جامن آمینہ نو بڑا چن جیا پتر دیتا ہے ہن ذرا غور کری آجے اٹھ کے سمجھانا چاہنا ہویا کیجئے آندیاں میں اپنے گھر دے دروازے تھی آئی میں اپنے گھر دے دروازے تھی آئی مما سین سبحان اللہ گئے نالے کو تینوں دن دے تو مینوں بھی دے ہن ذرا غور کری آجے آندیاں میں گھر دے دروازے دی کنڈی کھولن لگیاں میری نظر آسمان وال گئی ہے میں ویکھیا آسمانہ دے ستارے زمین وال چک دے یار زمین وال چک دے آرے نے آنٹیاں اتنے نیڑے آ گئے مینوں ڈر پہ گیا کتے میرے تے ڈگی نہ جان کتے میرے تے ڈگی نہ جان اگلا جملہ سیدہ آمینہ دا ہے آنٹیاں میں ویکھیا ستارے زمین دے قریب مینوں ڈر پہ گیا کتے میرے تے ڈگی نہ جان انہاں آکھیا اسی ڈگن نہیں آئے اسی تا تیرے لال نو سلام کہن لئی آئے اسی ڈگن واسطے نہیں آئے اسی تا تیرے لال نو سلام کہن واسطے آیا بھئی کی نہیں کیتا یار نے ایک یار واسطے رب میں فلاس چاہیاں نے سرکار حق مینوں ایک بندہ کہنے لگا غزالی صاحب اے شعر تے آویں تساں محبت چ کھڑیا میں کیڑا رب محفلاں سجائیاں نے سرکار واسطے میں کہیا مولوی صاحب ساڈی نہ منو جن نے پیدا کیتا اونوں تے منو مولوی صاحب ساڈی نہ منو اللہ دی من لو رب محفلاں سجائیاں نے سرکار واسطے آندا غزالی صاحب کی مطلب میں کہو کہندا میں اللہ ساں تے کلا ساں تواڈے مولوی صاحب نوں وجد آ گیا پتہ نہیں تانوں کدوں ہونا میں اللہ ساں تے کلا ساں میں اللہ ساں تے کلا ساں نہ عرش نہ فرش نہ لو نہ کرسی نہ بندہ نہ بشر شے کوئی نہیں سی یا اللہ پھر کی ہویا اللہ آندا میں اپنا یار بنایا توجہ ہے بھائی نہ عرش نہ فرش نہ لو نہ کرسی نہ بندہ نہ بشر اللہ دا شے کوئی نہیں سی میں یار بنایا میں کہا مولا میں پتر صوفیاں دا گل کھلتے نہ مینوں دی شان شانی مینوں گل دی سمجھ نہیں آئی میں کہا مولا جب تک گل کھلے نا مینوں چس نہیں آندی تو آکھیا تو اللہ ساں تے کلا ساں نہ عرش نہ فرش نہ لو نہ کرسی نہ بندہ نہ بشر اجے شے تے ہے ہی کوئی نہیں سی یا اللہ شے تے ہے ہی کوئی نہیں سی یار کتھوں بنایا آکھو تے مثال دینا چاہنا ویکھو نہ لویا ہے سی کاریگر نے کاریگری کیتی سپیکر دا سٹینڈ بنایا لکڑی ہے کاریگر نے کاریگری کی ساڈا صوفہ بنایا اللہ شاید ہے ہی کوئی نہیں سی یار کتھوں بنایا یو
اجے بھی لگدا میں تانوں سمجھا نہیں سکیا بھی لویا ہے سی کاریگر نے کاریگری کیتی انہیں سپیکر دا سٹینڈ بنایا لکڑی ہے سی کاریگر نے کاریگری کیتی انہیں ساڈا صوفہ بنایا بھئی مٹی ہے سی کاریگری کر کے مسجد دیاں اٹھاں بنائیاں نے اللہ شاید کوئی نہیں یار کتھوں بنایا ہے میں نہیں آندا امام صفوری آندے نے رب آندا فاقہ بادا کب دا تم من نورہی کونی حبیبی محمد اللہ یار نو آکھیا محمد ہو جا اللہ اپنے نور نو آکھیا محمد ہو جا اگلے جملے تے سنی چپ نہیں رہ سکدا اللہ کہندا لوگ اللہ کہندا محبوب نبی بناواں گا اپنی مرضی نال غوث بناواں گا اپنی مرضی نال قطب بناواں گا اپنی مرضی نال عطاء بناواں گا اپنی مرضی نال نیکوکار بناواں گا اپنی مرضی نال پر رب کہندا ہے میں یار بناواں گا یار دی مرضی نال آئے ہائے ہائے ہن بن اے اور کیا اللہ آندا نبی بناواں گا اپنی مرضی نال غوث بناواں گا اپنی مرضی نال قطب بناواں گا اپنی مرضی نال عطاء بناواں گا اپنی مرضی نال پر رب کہندا یار بناواں گا اپنی یار بناواں گا یار دی مرضی نال اللہ آکھیا محبوبہ ذرا دسے نا تینوں کہو جیا بناواں لے پہچانی گل تیرے والی آ گئی ہے ذرا دسے نا تینوں کہو جیا بناواں لجپال نبی آکھیا ہونا ہے مولا یا تے پوچھنا نہیں سی یا تے پوچھنا نہیں سی یا تے پوچھنا نہیں سی ہن پوچھیا ہی تے ہو جیا بنا دے اوے چہرہ میرا ہووے وچ جلوہ تیرا ہووے یا اللہ یا تے پوچھنا نہیں سی مولا یا تے پوچھنا نہیں سی ہن پوچھیا ہی تے ہو جیا بنا دے لوکی ویکھن مینوں رب کہن تینوں یا اللہ یا تے پوچھنا نہیں سی ہن پوچھیا ہی تے ہو جیا بنا دے جسم تیرا کوئی نہیں سایہ میرا نہ ہووے جسم تیرا کوئی نہیں سایہ میرا نہ ہووے ہن بنانا والا خدا ہے بنن والا مصطفیٰ ہے رب بنایا کتنا سونا ہے جنہوں 14 صدیاں بعد گولڑے دا تاجدار گولڑے وچ ویکھ کے آندا ہے اس صورت میں جانا کھاں جی اس صورت میں جانا کھاں جی اس صورت میں جانا کھاں جی جانا کھاں کے جانے جہانا کھاں جی جانا کھاں کے جانے جہانا میں جدوں پچھلے سال آیا سا نا میلاد تے 10 واری گیا سا جڑے بندے اچھی سبحان اللہ کیا اللہ کرے چھتی مدینے ٹور جائے ماشاءاللہ جنہ اچھی آکھیا وہ ہور چھتی ٹور جائے میں پچھلے سال جدوں تواڈے کول میلاد تے آیا سا تے 10 واری گیا سا مدینہ پاک ہون آیا تے 11 واری ہوں آیا کنی واری اور سارے بولو کنی واری 12ویں مہینے 12ویں واری پھر جا رہے ہیں دسمبر دے مہینے انشاءاللہ پھر جا رہے ہیں تواڈے واسطے دعا کر لگے مولا جس بندے دا ہاتھ بھی کھڑا ہوئے آواز بھی اچھی ہوئے اس صورت اجے نہیں گل پہلے پوری ہو لین دے غزالی جدوں 12ویں واری مدینے جائے سرکار دے گنبد خضرا دے کول ہوئے اللہ کرے ایک بندہ آ کے میری باں پھڑ کے آ کے مینوں پہچانیا میں کون میں پوچھا تو کون ہے او کہے استقبل کلونی دا رہن والا تیرے کہن تے مسجد تے بیٹھ کے پورا ٹل لایا سی سرکار تینوں بھی مدینے بلایا سی تا مینوں بھی مدینے بلایا سی ہن تیری مرضی ہے ہاتھ کا چھج دے لے تیری مرضی ہے ہاتھ کھڑا کر کے کہہ لے کی کہنا ہے اس صورت میں جانا کھاں جی اس صورت میں جانا کھاں جی جانا کھاں کے جانے جہانا کھاں
جی جانا کھانگے جانے جہانا کھاں جی سچیاں شانی ذرا ہاتھ کھڑا کرے نہ کھلو گے پتہ لگے ماشاءاللہ محفل کران والے محفل چیاؤن والے سارے مصطفیٰ دے دیوانے آئے بیٹھے نے ہاتھ کھڑا کر کے کہنا ہے اس صورت میں جانا کھاں جی اس صورت میں جانا کھاں جی جانا کھاں کے جانے جہانا کھاں جی سچیاں کھاں تیرا دی میں شانا کھاں جس شان تو شانہ سب بڑھیا اللہ مینوں نہیں ہوں یاد ہے پچھلے سال گل سنائی سی کہ نہیں ادا میں ڈائری تے لکھ لینا بھی کہڑی تقریر کہڑے سال کتنے کی جے سنائی ہوئے تو فابے نہ سنائی ہوئے تو پھر نواں چس لے لے ہوتے جے سنی بھی ہوئے پھر مفتی احمد یار خان امی گجراتیاں دے نہیں یہ مشک نافع ہے جتنی بار بھی کھولو گے اتنی بار ہی نفع لبے اے مشک نفع ہے جنی باری بھی کھولو گے اوے بنان والا خدا ہے بنن والا مصطفیٰ ہے اللہ بنایا کتنا سونا توجہ ہے میں کیا انہوں پوچھ لینے انہوں پوچھ لینے نائیں سیدہ طیبہ طاہرہ تیروں کی ہے بھائی منوں تیری سمجھ نہیں ہوتی اللہ دے بندے فرنٹ سیٹ والا بندہ چوکس ہو کے بہنا چاہیے انہوں گلاں کری جانا اچھا تقریر میں پیا کرنا پیاس تو آنے لگی اب میرا پسینہ ویکھو تے اپنا کام ویکھو بھائی تسی جان دے ٹائم انج نہیں کریدا مطلب یہ بھی نہ کوئی سمجھے بھی ارے بھائی یہ کوئی اندر بکرا چھترا ٹپ رہا ہے یہ پروگرام کوئی نہیں ہویا بھائی شانی نوں پوچھ لو جی کیوں جی کوئی نہیں نہ ہویا جی آج بلالر تو نہیں پکایا یا اللہ خیر آج پھر میری روٹی دا دے تیرے میں پھر کسی ٹائم آ کے بکرا کھا لوں گا تیرے کو سبحان اللہ کا اچھی آواز بلالر میں چھڑ دیتا نہ آپ اٹھتا نہ اگلے نوں اٹھن دینا وہ تسی سبحان اللہ کون میں نے تھوڑا جا چلا دے سبحان اللہ کہہ سکتے سرکار دا لنگر روز ہی کھائی دا اللہ دے فضل و کرم کیڑا دیہڑا جس دن حضور لنگر نہیں دیندے میں شغل اس واسطے کیتا ہے میں روٹی گھروں کھا کے آیا آج میں سویرے اٹھیا سا لیٹ تے گرما شریف کھا کے میں جمعہ پڑھایا تے چپ کرو کا کیا اوئے مسجد بیٹھے ہو بندے بنو 4-5 بجے میں بھوک لگی میں روٹی کھا ہاں بھائی اپنا تے کام سیدھا کرنا جے بھوکے ٹھڈ ٹر گیا تے انہاں آکھیا بھی 9:15 بجے سیدھا ساڈے کول آ جائی مسجد تے تقریر نہیں ہونی پے تے میں اپنا کوٹا پورا کر کے آیا تسی میری روٹی دی فکر نہیں کرنی صرف سبحان اللہ مینوں تھوڑی جی اچھی دینی ڈاکٹر تو کھا کے آیا دو بندے رہندے نے یہ کھان کے تے میں صرف انہاں نوں ویکھاں گا تسی سبحان اللہ چاہ دا کپ گھٹ میں پینا تواڈے لئی توجہ ہے نا چھوٹے ویر نے چھوٹے ویراں نال پھر تھوڑا جہا اس واسطے آکھیا میں کہا بھی سارے بندے جمود جہا تاری ذرا سیدھے پدرے ہو جان یہ ساڈے خطیباں نال جملے ہوندے نے کسے ٹائم تاکہ ذرا بندے پھر ذرا توجہ ہو جان ہٹ نہ جان اے منڈیا اینوں ایک واری ایتھے روک دے ٹھیک ہے روک کے تے دوبارہ ایتھوں چلا دے تسی ایک واری ضرور پڑھو الصلوۃ والسلام علیک یا رسول اللہ ٹینشن نہ لیں وچوں